نہیں سکدا یار وفا باپ دیا ماں دی بدولت قائم اج وجود میرا ماں دی بدولت قائم اج وجود میرا اس دے وچ چلدیاں ساواں باپ دیا اس دے وچ چلدیاں ساواں باپ دیا بھول نہیں سکدا یار وفا باپ دیا جو کچھ منگیا ہس کے سب کچھ ڈال دیتا جو کچھ منگیا ہس کے سب کچھ ڈال دیتا کدوے لب سن یار سخا باپ دیا کدوے لب سن یار سخا باپ دیا بھول نہیں سکدا یار وفا باپ دیا اس نو جگ دے کدرے خسارے نہیں ہونے اس نو جگ دے کدرے خسارے نہیں ہونے ہون جس دے نال دعاواں باپ دیا ہون جس دے نال دعاواں باپ دیا بھول نہیں سکدا یار وفا باپ دیا اس نو غم دی دھوپ دا خوف نہیں رہدا اس نو غم دی دھوپ دا خوف نہیں رہدا جس نے سر تے ٹھنڈیاں نے چھاواں باپ دیا جس نے سر تے ٹھنڈیاں نے چھاواں باپ دیا بھول نہیں سکدا یار وفا باپ دیا گرامی قدر حضرات عظمت والدین نے متعلق پوچھنا ہے کہ رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن تشریف فرما سر بیٹھیا میرے آقا دی مبارک اچھا کھمی جو آنسو جاری ہو گئے غلام کر دے سویا آج روحانی وجہ کی ہے میرے کریم نبی نے فرمایا غلامو آج بیٹھیا میری ماں آمینہ دے باپ عبداللہ کی یاد آ گئی اور ایک روایت الفاظ نے سرکار فرمایا میرے غلامو اگر آج میرے ماں باپ جو کوئی ایک بھی موجود تھا کہ میں عشاء دی نماز پڑھ رہا ہوں گا کہ سورہ فاتحہ پڑھ چکا ہوں گا فرمایا میرے والدین جو کوئی ایک بھی میرے آواز دے دے اے میرے بیٹے محمد گل سنو فرمایا غلامو اللہ دا نبی ہو کے اعلان کر رہا ہوں فرمایا نماز چھڑ دینا جاتی اپنے باپیوں کی گل سن لینی گرامی قدر حضرات اے عظمت رحمت کائنات نے بیان فرمائی ہے والدین کو میرے کریم نبی رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس طریقے سے عزت بیان کی تھی میرے آقا نے گرامی قدر حضرات خوش قسمت و نوجوان ہیں جنہیں اپنے والدین کی قدر کرتے ہیں کتنے بدبخت ہوں ہیں جنہیں اپنے ماں باپ کا اچھا خیال نہیں رکھتے گرامی قدر حضرات حضرت سیدنا مالک بن دینار بہت بڑے اللہ کے ولی ہوئے آپ ارشاد فرماتے ہیں حضرت اقرار میں سینے حرم میں ستا ہویا سا حضرت خواب کے عالم کے اندر کسی میں فرمایا اے مالک بن دینار خدا خدے بھی چلا جا وہ تھے ایک نوجوان گر گئی اپنی ساری نار ہو گئی بڑا گر
تو کیڑا گناہ کر کے آخر لگا حضرت صاحب کدی ساڈے گھر وچ بھی خوشیاں سی کدی ساڈے گھر وچ بھی رحمتاں سی آپ نے فرمایا پھر آندا میں گناہاں دی دلدل پھس گیا میرا باپ مینوں تنبیہ کردا سی انہیں مینوں چڑکدیا رہنا پتر اے کام نہیں کرے ایک دن میں شراب پی کے آیا تے باپ نے مینوں چڑکیا انہیں کہا میں کی کر کے میں او نشے دے وچ مست ہویا سی تے میں غصے دے نال ایک زور دے نال ایک مکہ باپ دے منہ تے رسید کر دتا باپ دے منہ تے مارا تو حضرت صاحب جدوں مکہ ماریا تے باپ دا دند باہر نکلا تے باپ نے وہ دند ہاتھ دی ہتھیلی تے رکھیا تے ہاتھ دی ہتھیلی تے رکھ کے لگا پترا تو اس منہ تے مکہ ماریا شاید تیری زندگی دے نے سا بھی نہ ہون جنیاں میں اس منہ وچوں تیرے واسطے دعاواں کیتیاں تو کی کیتا حضرت صاحب بس میں اس تو بعد نکل آیا ایتھے آ گیا کئی باتاں کردا پیا سرکار کئی سال ہو گئے نے میں مطاف وچوں باہر بھی نہیں جاندا ایتھے رہنا لیکن جدوں کوئی حج عمرہ کرنا تے بعد اندر انجی کوئی بندہ آ کے مینوں پیغام دیندا ہے کہ جننے مرضی عمرے کرنا تیرا کوئی عمرہ قبول نہیں جننے مرضی حج کرنا کوئی حج قبول نہیں جنیاں مرضی نمازاں پڑھ لے تیریا کوئی نمازاں قبول نہیں آپ فرماندے نے میں کیا تیرا باپ کتھے آندا جی مینوں پتہ چلیا مینوں کسے دسیا بھی تیرا باپ بھی ایسا لایا حج کرنا میں کیا تیرے باپ دی کوئی نشانی دس کیڑے علاقے چوں آیا کہندے نے بڑی نشانیاں دسیاں میں پہنچ گیا میں جا کے اسلام دعا تو بعد میں کیا جناب تانوں اپنے پتر دے بارے چ بھی کوئی پتہ ہے انہوں نے کیا جناب کوئی پتہ نہیں کئی سال ہو گیا منہ سے مکہ مار کے دند توڑ کے ٹر گیا مالک بن دینار فرماندے نے میں کیا غلطی تے کر بیٹھا نا ایک واری تے معافیاں انہیں ہزار واری منگیاں نہیں پر معافی ملدی کوئی نہیں پئی پتہ بھی آئی کتنے نہیں پتا آپ نے فرمایا اے دی کیفیت ہی جدو حج عمرہ کرتا ہے انہیں پیغام ملتا رب دی طرف تیرا نہ کوئی نماز قبول نہ حج نہ روزہ آخر باپ سی باپ پھر بھی سجنوں باپ ہی ہوتا ہے ہاں ماں باپ خدا دی قسم پھر بھی ماں باپ شفقت پدری جوش چاہیے میرے بیٹے دی یہ حالت ہو گئی میں ہاں جناب دسو میرا بیٹا کتنے میں جانا چاہتا مالک بن دینار فرماتے ہیں میں کیا تینوں جان دی ضرورت نہیں تو ایتھے ہی ٹھہر میں تیرے بیٹے کو لے کے آنا مالک بن دینار فرماتے ہیں میں بول گیا میں جا کے آگیا ہو جوانا تیری زندگی چلی بیٹا خوش قسمت لمحہ نہیں آئے گا جیسا خوش قسمت لمحہ ہو تیری زندگی جان لگے آنے جناب کی ہے فرماتے ہیں میں کیا تیرے باپ دے گوندے لے کے چل میرے نال آخر لگا ٹھیک ہے حضرت صاحب مینوں لے کے چلو اگر ایک میری شرط بنوایا وہ بھی آدھا کہ میرے ہاتھ پیر رسی دے نال پکڑ لو کہ مالک میرے طریق دیا ہویا باپ دی ماریا وچ لے کے چلو فرماتے ہیں میں کیا اے دی وجہ کی ہے منڈا لو گیا میں حضرت جی رسیاں دے نال بن کے مینوں طریق دیا لے کے چلو تاکہ جڑا بندہ بھی پوچھے جڑا میری کیفیت ویکھے او دس دے جایا جے اے انجام جو سمجھ دے لا جڑا ماں باپ دا نام فرمان ہوے حضرت جی مینوں انج لے کے جاؤ آجا کہ دینار فرماتے ہیں میں او دی منشا تے مرضی دے مطابق رسی بنی جو لے گیا جدوں باپ دی پتر دے چہرے تے پئی ہے باپ جلدی دے نال دوڑے آئے کہ پتر نوں اپنے سینے دے نال لا لیا باپ دی اکھاں وچوں بھی آنسو نے بیٹے دی اکھاں وچوں بھی آنسو نے دوویں روئی جا رہے نے تے پتر نے بالی معافی دے دیو باپ دا ٹھیک ہے پتر میں تے رب دی رضا واسطے معاف کیتا مالک بن دینار ملو دے کے لڑکا نے حضرت جی ہن میرے واسطے کی حکم ہے ہر بندے میں کیا ہن جا کے عبادت کر اللہ تیری عبادت قبول کرے گا ہر بندے نے جب اللہ لکھا اٹھ کے ٹوئی آئی ہے آدم دی طرف آواز آئی اے مالک بن دینار اس نوجوان نو آکھو ہن تیرے باپ نے تینوں معاف کر چھڑیا ہے اج تو پہلے جنے حج کیتے سی اصل تیرے باپ دی وجہ تو تیرے حج بھی قبول کر لے تیری نمازاں بھی قبول فرماویں اور اے اودی صفات میری مشہور دے اندر پڑھی میرے کریم نبی فرماندے نے جدے تے والدین راضی نے اودے تے خدا بھی راضی تے جدے تے والدین ناراض نے اودے تے خدا بھی ناراض ہے گرامی قدر حضرات والدین زندہ نے سجن انہاں دی قدر کرو انہاں دی رسپیکٹ کرو جو دنیا تو جا چکے نے پھر نماز پنجانہ ادا کر کے انہاں واسطے بخشش دی دعا مانگو اللہ کریم مرحوم دی کامل بخشش اور مغفرت فرمائے لواحقین صبر جمیل اور اجر جزیل عطا فرمائے واخر دعوانا ان الحمدللہ